اک ای نعت دے دو دو تن اشعار سماعت فرماؤنے نیں، محبت نال سماعت فرماؤنے نیں، خوبصورت کلام۔ اکھیں سامنے صورت، اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔ اکھیں سامنے، مہربانی، بہت شکریہ۔ اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔ سوہنے باجھ اس دل دے تخت اتے، سوہنے باجھ اس دل دے تخت اتے، کوئی ہور بہایا نہیں جاندا۔ سوہنے باجھ اس دل دے تخت اتے، کوئی ہور بہایا نہیں جاندا۔ اور شعر سماعت فرماؤ، خوبصورت شعر، خوبصورت شعر۔ کہ او کلیم تے توں ایں حبیب میرا، او آؤندا سی تینوں سدیا اے۔ او کلیم تے توں ایں حبیب میرا، او آؤندا سی تینوں سدیا اے۔ او کلیم تے توں ایں حبیب میرا، او آؤندا سی تینوں سدیا اے، جیہڑا روپ لکایا اوہدے توں، جیہڑا روپ لکایا اوہدے توں، تیتھوں یار لکایا نہیں جاندا۔ جیہڑا روپ لکایا اوہدے توں، تیتھوں یار لکایا نہیں جاندا۔ اور شعر سماعت فرماؤ۔ علامہ صاحب تشریف فرما نیں، صلح حدیبیہ دا موقع ہے، کفار تے مسلمان درمیان صلح دی شرائط لکھنے واسطے سرکار نے مولا علی دی ڈیوٹی لائی، تساں شرائط لکھنیاں نیں۔ مولا علی نے شرائط لکھیاں، کفار دے سامنے پیش ہوئیاں تے کفار نے اعتراض کر چھڈیا پہلی سطر تے۔ انہاں آکھیا جی تساں سطر مٹا دیو تے اسی فیر صلح کرساں، وگرنہ صلح کوئی نہ کرساں۔ پہلی سطر تے لکھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چونکہ انہاں کفار آکھیا اسی مسلمان، اسی مندے نہ، تسی محمد بن عبداللہ لکھ سکدے ہو، محمد رسول اللہ کٹ دیو۔ مولا علی سرکار فرمایا کہ میری تے ایڈی جرأت نہیں ہے کہ میں کٹاں، میں کوئی نہیں کٹنا، صلح ہووے تے بھاویں اکا نہ ہووے۔ تھوڑا رولا ودھیا، سرکار دے کناں تک گل گئی، سرکار نے مولا علی سرکار نوں بلایا، پچھیا کہ معاملہ ہے؟ آپ نے فرمایا کہ اوہ اعتراض کردے نیں۔ تے سرکار نے کوئی مصلحتاً فرمایا کہ اساں صلح ہی کرنی، تسی مٹا چھوڑو، کوئی نہیں، خیر ہے۔ مولا علی سرکار نے سرکار نوں آکھیا کہ تسی ایہہ لو قلم، دوات، کاغذ، سارا کجھ لو، میری ایڈی جرأت نہیں، تسی آپ مٹا سکدے ہو تے مٹا لو، میں کوئی نہیں مٹاؤنا۔ شاعر نے اس واقعے نوں، تاریخی واقعے نوں اپنے لفظ اندر پیش کیتا ہے۔ سماعت کرنے خوب شعر کہ نبی آکھیا پاک علی تائیں، اعتراض جو ہے میرا نام مٹا۔ علی آکھیا آپ مٹا چھوڑو، علی آکھیا آپ مٹا چھوڑو، میتھوں نام مٹایا نہیں جاندا۔ علی آکھیا آپ مٹا چھوڑو، میتھوں نام مٹایا نہیں جاندا۔ اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔